برادر اکبر جناب کے جی خان صاحب سے گزارش کروں گا کہ وہ آئیں اور جو انہوں نے لکھا ہوا ترانہ پاکستان کے والے سے وہ آگے ہمیں سنائیں اے جی خان صاحب اے جی ساڈا پاکستان اے جی ساڈا پاکستان جگوں اچھی اے دی شان اے جی ساڈا پاکستان اے جی ساڈا پاکستان جوہاں چنگیاں دی تصویر جوہاں چنگیاں دی تصویر سرحد پنجاب تے کشمیر نالے سندھ بلوچستان اے جی ساڈا پاکستان اے جی ساڈا پاکستان شہر اے دے نے بشتی ٹوٹا شہر اے دے نے بشتی ٹوٹا لاہور پشاور کراچی کوٹا لاہور پشاور کراچی کوٹا گلگت مظفرآباد تے مکران اے جی ساڈا پاکستان اے جی ساڈا پاکستان سچے موتیاں وانگ پہاڑ سچے موتیاں وانگ سچے موتیاں وانگ پہاڑ دریا وگدے سدا بہار ڈیم نے ایہدا مان تران اے جی ساڈا پاکستان اے جی ساڈا پاکستان تاجر ڈاکٹر ایہدے اچے کامے پتر ایہدے سچے کاریگراں دی وکھ پچھان اے جی ساڈا پاکستان اے جی ساڈا پاکستان فصلاں اے دیاں بے نظارے خوشیاں مانن پنچھی سارے رل مل جوں رل مل رکھ رل مل جھومر پان اے جی ساڈا پاکستان اے جی ساڈا پاکستان کدھرے بساں سڑکاں اُتے کدھرے حل کساناں جُتے کدھرے ریل گئی ملتان اے جی ساڈا پاکستان اے جی ساڈا پاکستان جج وکیل لحاظ شنگار افسر پولیس اے دی سرکار عوام اے دی جے عالی شان اے جے ساڈا پاکستان اے جے ساڈا پاکستان دیش کوئی گڑبڑ پاوے دیش کوئی گڑبڑ پاوے ہڑ دا پانی ربوں آوے فوجی ساڈے نٹھے آن اے جے ساڈا پاکستان اے جے ساڈا پاکستان پہاڑوں جے کر تودے ڈگن پہاڑوں جے کر تودے ڈگن وچ سمندر بیڑے ڈبن جان دی بازی فوجی لان اے جے ساڈا پاکستان اے جے ساڈا پاکستان وائی فوج نوں دنیا منے وائی فوج نوں دنیا منے سو سو کو تے دشمن کمبے وائی فوج نوں دنیا منے سو سو کو تے دشمن کمبے پر دے تھنڈر جل اڑان اے جے ساڈا پاکستان اے جے ساڈا بیری فوج وی ساڈی یارا بیری تکن چھڑ جائے پالا سات سمندر وی گھبراں اے جے ساڈا پاکستان اے جے ساڈا پاکستان اٹا روز پتھیرے پاندے بال سکولے بھجی جاندے کھڑ کھڑ ہسے اے جی خان اے جے ساڈا پاکستان اے جے ساڈا پاکستان ہن چار شہر دے جڑا اوکھے تکلیف دے اے جے تہاڈا پاکستان اے جے تہاڈا پاکستان اے جے ڈاڈا پاکستان جد وی کہیے پاکستان تھر تھر کمبے کل جہان اے جے ٹاڈا پاکستان اے جے ٹاڈا پاکستان پر پیار محبت ہویا ڈکرے پیار محبت ہویا ڈکرے بولے تھاں تھاں نفرت بکرے چلیا مکیا تھو نشان اے جے ٹاڈا پاکستان اے جے ٹاڈا پاکستان ہوکے پی کے دھواں کڈن باقی سب نسوارا پھکن لڈی مارن بھنگڑے پاؤن اے جے ٹاڈا پاکستان اے جے ٹاڈا پاکستان ایتھے گرے گرے انسان ماڑے ایویں پے دبکان بڑکا مارن وانگر سان اے جے تہاڈا پاکستان اے جے تہاڈا پاکستان سکھ آرام نہ ایتھے اوکا دین سلام بنایا روکھا اتوں مذاق بنایا مسلمان اے جے تہاڈا پاکستان اے جے تہاڈا پاکستان روس اینا توڑ وکھایا بھارت باندر وانگ نچایا ہن نیٹو پے نٹھان اے جے تہاڈا پاکستان اے جے تہاڈا پاکستان سکون کسی نو لین نہیں دینا امن دی گھوگی بہن نہیں دینا صفتاں اے دیاں دل دفان اے جے تہاڈا پاکستان اے جے تہاڈا پاکستان فرق نہ گھوڑے کھوتے ایتھے فرق نہ گھوڑے کھوتے ایتھے جگوں اچے جھوٹے ایتھے فرق نہ گھوڑے کھوتے ایتھے جگوں اچے جھوٹے ایتھے رل رل دھواں پٹی جان اے جے تہاڈا پاکستان اے جے تہاڈا پاکستان شاہ صاحب اصل اصول نہ بھورا ساڈا دکی صاحب اصل اصول نہ بھورا ساڈا اصل اصول نہ بھورا ساڈا پٹھے کمی ٹورا ساڈا اصل اصول نہ بھورا ساڈا پٹھے کمی ٹورا ساڈا ہر کوئی بنیا مامے خان اے جے ساڈا ٹاڈا پاکستان اے جے ٹاڈا پاکستان آپے ایدی بیڑی ڈوبی میڈم جی آپے ایدی بیڑی ڈوبی آپے ایدی منجی ٹھوکی آپے ایدی بیڑی ڈوبی آپے ایدی منجی ٹھوکی آپے بن بیٹھے پردھان اے جے ٹاڈا پاکستان اے جے ٹاڈا پاکستان گدھاں وانگر نوچن سبے
ਗਿੱਧਾ ਵਾਂਗਰ ਲੋਚਣ ਸੱਭੇ ਫੇਰ ਵੀ ਜ਼ਿੰਦਾ ਹੁਕਮੇ ਰੱਬੇ ਗਿੱਧਾ ਵਾਂਗਰ ਲੋਚਣ ਸੱਭੇ ਫੇਰ ਵੀ ਜ਼ਿੰਦਾ ਹੁਕਮੇ ਰੱਬੇ ਵਾਹ ਮੇਰਿਆ ਰੱਬਾ ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਇਹ ਜੇ ਤੁਹਾਡਾ ਪਾਕਿਸਤਾਨ ਇਹ ਜੇ ਤੁਹਾਡਾ ਪਾਕਿਸਤਾਨ ਵਾਸੀ ਇਹਦੇ ਸਾਰੇ ਡਾਢੇ ਅਕਲੋਂ ਫਿਕਰੋਂ ਸਾਰੇ ਫਾਡੇ ਵਾਸੀ ਇਹਦੇ ਸਾਰੇ ਡਾਢੇ ਅਕਲੋਂ ਫਿਕਰੋਂ ਸਾਰੇ ਫਾਡੇ ਕੀ ਕਰੇ ਵਿਚਾਰਾ ਪਾਕਿਸਤਾਨ ਇਹ ਜੇ ਤੁਹਾਡਾ ਪਾਕਿਸਤਾਨ ਇਹ ਜੇ ਤੁਹਾਡਾ ਪਾਕਿਸਤਾਨ ਆਖਰੀ ਸ਼ੇਰਾ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣ ਲਿਓ ਹੋਰ ਇਹਦੀ ਤਸਵੀਰ ਕੀ ਖਿੱਚਾਂ ਹੋਰ ਇਹਦੀ ਤਸਵੀਰ ਕੀ ਖਿੱਚਾਂ ਸਾਰੇ ਚੰਬੜੇ ਵਾਗਰ ਵਾਂਗਰ ਬੀਜਾਂ ਹੋਰ ਇਹਦੀ ਤਸਵੀਰ ਕੀ ਖਿੱਚਾਂ ਸਾਰੇ ਚੰਬੜੇ ਵਾਂਗਰ ਬੀਜਾਂ ਡੁੱਬ ਮਰ ਇੱਥੇ ਏਜੀ ਖਾਨ ਇਹ ਜੇ ਤੁਹਾਡਾ ਪਾਕਿਸਤਾਨ ਇਹ ਜੇ ਤੁਹਾਡਾ ਪਾਕਿਸਤਾਨ।